بسم اللہ الرحمن الرحیم الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون آمنت باللہ صدق اللہ مولانا الذی داتا صاحب رحمت اللہ تعالی علیہ دعوی عرص پاک اسے ماہ مقدس دے اندر بڑی شان و شوقت دے نال منایا جاتا ہے۔ اس مہینے نو نسبت اولیاء اللہ دے نال آج دی گفتگو دے اندر آپ حضرات ایک ایسے ولی کامل دا تذکرہ خیر سماعت فرماؤ گے جس نو سلطان باہو کیا جاتا ہے۔ اللہ رب العالمین حق کہن دی، حق سنن دی اور اس تے عمل کرن دی اللہ توفیق عطا فرمائے۔ اللہ نے ولی جنہ دا تذکرہ قرآن کریم نے متعدد مقامات تے کیتا ہے۔ اللہ ارشاد فرماندا ہے الا خبردار انا بے شک اولیاء اللہ جڑے میرے یار بن گئے جنہ دوستیاں اپنے رب نہ لا لیاں لا خوف انہاں نو کوئی خوف نہیں لا خوف علیہم ولا هم یحزنون نہ انہاں نو کوئی خوف ہے تے نہ انہاں نو کوئی غم ہے۔ اللہ تعالیٰ نے خوف تے غم تو اپنے یارن بری کر دیتا ہے۔ دعائی ہے اللہ تعالیٰ سانو بھی صحیح معنی دے اندر اپنے مالک دے نال یاری لگاندی اللہ توفیق عطا فرمائے۔ انہاں یاراں دے وچوں حضرت سلطان باہو رحمت اللہ تعالی علیہ ایک ایسی ہستی گزرے دی۔ شاہ جہان دا دور 1039 ہجری حضرت سلطان العارفین حضرت سلطان باہو رحمت اللہ تعالی علیہ شور کور دی سرزمین تے اپنی والدہ ماجدہ دی گود وچ تشریف لے آئے۔ وہ دھرتی مقدرہ والی جتھے اللہ تعالیٰ ایسے ولی پیدا فرماندا ہے۔ حقیقت یہ ہے کہ وہ نصیبہ والی جگہ ہے جتھے اللہ والیاں دے بسیرے ہوندے نے، اللہ والیاں دی اماجگاہ ہوندا ہے، ڈیرہ ہوندا ہے۔ تو آپ دی والد ماجد انتہائی با اثر شخصیت معزز شخص جنہ دا نامی اسم گرامی سی با زید رحمت اللہ تعالی علیہ سلطان العارفین دے ابا جی دا نام۔ تو حضرت سلطان باہو رحمت اللہ تعالی علیہ پیدا ہوئے، آپ دے والد گرامی مشورے دے نال آپ نے اپنی اس شہزادے دا نام رکھیا سلطان محمد باہو۔ کی نام رکھیا سلطان محمد باہو اس دا نام، اپنے بیٹے دا نام رکھیا محمد باہو۔ تو آپ دے والد گرامی فرماندے نے آپ دیاں سوانی عمری پڑھ کے دیکھو، فرماندے نے کہ بچہ بڑا ہوئے علم پڑھ دے پھر اس نے شعور ہو دے پھر جا کے وہ نماز روزہ دی پابندی کر دے، پڑھ کے بھی ہو سکتا پابندی نہ کرے، اپنی مالک دے نال تعلق نہ جوڑے۔ آپ دے والد ماجد فرماندے نے کہ میرا پتر محمد باہو جس ویلے پیدا ہویا تو اللہ تعالیٰ نے بچپن وچ ہی کرم نوازیاں شروع فرما دیتی ہیں سن، بچپن وچ
اور حضرت سلطان بہو رحمت اللہ علیہ اپنی کتابہ وچ فرماندے نے آپ نے کسی مدرسے وچ جا کے علم نہیں پڑھیا، کسی استاد دے گے بیٹھ کے شرف تلمذ اختیار نہیں کیتا کہ ایک کوئی آکے جی سلطان محمد باہو کیڑے درس گاہ دی فارغ سن بابا میرا کتابہ نال گل نہیں بن دی۔ علامہ اقبال قلندر لاہوری نے بھی کہنا پہ گیا نہ کتابوں سے نہ کالج سے نہ سکول کے ہے در سے پیدا، علم ہوتا ہے فقط بزرگوں کی نظر سے پیدا۔ سکولہ نال گل نہیں بندی، کالجہ نال گل نہیں بندی، درسگاہاں دے نال گل نہیں بندی۔ بابا اتھے جلالین اگے راکے یا جامی اگے راکے شرع وقایا قاضی خواہ اگے راکے عالم ضرور بند ہے، عالم ضرور بندے۔ میں ویکھیا کہ کتابہ کھنگال کھنگال کے ساری رات عالم ضرور بن جان گے، لیکن بابا ولی بند ہے کسی دی نگاہ دے نال بند ہے، کسی دی عطا نال بند ہے، اور عطا کی دیئے اور نگاہ کی دیئے۔ میں کہنا نگاہ شیخ مار دے عطا مدینے والا فرما دیتا۔ حضرت سلطان محمد باہو رحمت اللہ تعالی علیہ آپ فرماندے نے اپنی کتابہ وچ مثلا مناقب سلطانی ہے آپ دی کتاب، عین الفقر ہے آپ دی کتاب، ابیات باہو ہے آپ دی کتاب، کافی کتابہ نہیں جنہ وچ عربی دے اشعار، فارسی دے اشعار اور پنجابی دے اشعار، ہر قسم دا ذخیرہ علم دا مل دے۔ اپنی علم اپنی کتاباں وچ فرماندے نے کہ جس طرح مدینے والا کسی دنیا دار دا شاگرد نہیں۔ بغدادی آلے جی حاضر ہوتے سواد نال سنو ذرا، بے سوادہ کم نہ کرو۔ سلطان بہو رحمت اللہ علیہ فرماندے جی میں مدینے والا کسی استاد دے کول جا کے دنیا تے کسی درسگاہ وچ جا کے نہیں پڑھیا، اس طرح آپ فرماندے نے اللہ تعالیٰ جس طرح رب تعالیٰ نے اپنے حبیب نو کسی دا شاگرد نہیں بڑھن دیتا، فرماندے نے منو بھی رب نے کسی دنیا دار دا شاگرد نہیں بڑھن دیتا۔ سرگیا حضرت تو انو علم کی میں مل گیا، فرمایا مدینے والے نو علم خدا نے عطا کیتا ہے، منو علم مصطفیٰ نے عطا کیتا۔ سرکار دے علم دا تذکرہ قرآن پاک وچ، نبی پاک نے کسی سکول وچ جا کے علم نہیں پڑھے، حضور کسی مدرسے وچ جا کے نہیں بیٹھے۔ اینا مولویاں تے آکے نا جبریل آپ دا استاد سی، جبریل آن کے پڑھاندہ رہا اقرا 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 پڑھو پڑھو، تے سرکار نے کی فرمایا سی ما انا بکارین میں پڑھنے والا نہیں۔ بولو میں پڑھنے والا نہیں۔ تے جے نبی پاک اے دا معنی اے ہوندہ کہ میں پڑھیا ہویا نہیں، تے جبریل نے کہنا سی یا حضرت جے پڑھے ہوئے نہیں تے پڑھان واسطے اسے واسطے آیا تسی پڑھو۔ سرکار نے فرمایا ما انا بیکارین میں پڑھنے والا نہیں، مطلب ایسی جبرائیل خاموش ہو جا، میں پڑھن والا نہیں، میں تے جگنو پڑھان واسطے آیا ہاں، میں تے زمانے دا استاد بن کے آیا، معلم بن کے آیا۔ تو نبی پاک زمانے دے معلم، تے نبی پاک نے پڑھیا کدے کل ہوئے اللہ کدے کل پڑھے، جے رب نہ راضی ہوتے گج کے بولو کدے کل پڑھے ہے، سارے فراق کو کدے کل پڑھے ہے، اللہ کل پڑھے ہے۔ قرآن پاک سماعت فرما، خالق کائنات نے ارشاد فرمایا الرحمن علم القرآن، رحمان نے سکھایا علم قرآن دا، علمہ البیان، خلق الانسان علمہ البیان۔ میرے آقا علیہ السلام نے جتنا بھی علم پڑھے ہے او دا استاد کون ہے؟ آقا استاد کون ہے؟ تے جدا استاد اللہ ہوئے ایمان نہ دس شاگرد وچ کوئی کمی رہ گئی ہونی، شاگرد وچ کوئی کمی نہیں رہ سکتی، بلکہ میں تے اس طرح کہنا ہونا خواجہ غلام فریدی زبان وچ آپ فرماندے نے کہ صورت رحمان ہے تصویر میرے پیر دی، صورت رحمان ہے تصویر میں
الرحمن علم القرآن دی تفسیر کردیاں بیان کرانگا خواجہ غلام فرید دی زبان وچ او دنیا والیو تسی کسے دے استاد بن جو تہاڈا استاد کوئی شیخ القرآن ہوے گا شیخ الحدیث ہوے گا شیخ الفقہ ہوے گا تیرا استاد کوئی سکول دا استاد کوئی پروفیسر ہوے گا کوئی لیکچرار ہوے گا لیکن میرے آقا علیہ السلام دا استاد الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان استاد وچ بھی شک کوئی نہیں شاگرد وچ بھی شک کوئی نہیں پڑھان والا بھی آلہ تے پڑھن والا بھی آلہ او بھی شان والا اے بھی شان والا او دے پڑھان وچ شک کوئی نہیں اے دے پڑھن وچ شک کوئی نہیں حضرات گرامی اگر استاد وچ نقص ہوئے شاگرد تو پتہ لگ جاندہ کسے کملے تے کو جے شاگرد استاد دا شاگرد اگر استاد نے جناب پڑھ کے او دے کٹ کے علم او دے اندر جناب پار دیتا ہوئے او استاد شاگرد کسے میدان میں جا کے مار نہیں کھا سکتا آقا علیہ السلام دے غلاموں جس لئے شاگرد کامیاب ہو جائے زمانے والے کہندرے کسے چنگے استاد دا شاگرد بھئی چنگے استاد نے محنت کر کے تیرے ہوتے تینوں کسوٹی تے پال کے تینوں تناب تیار کر کے ٹورے ہے آقا علیہ السلام والتیان مار کے بیکلا جدا خدای استاد بولو جدا خدا کون ہے بولو خدا کون ہے تے جدو سرکار دے علم وال ویکھیں گا مالک دیاں شانہ نظر آن گیا مالک دیاں شانہ نظر آن گیا واہ مولا کہ جت شاگرد دا اے عالم ہے تو خدا جانڈا تیرے علم دا کی عالم ہوئے گا تے خواجہ غلام فرید نے فرمایا آپ فرمان رہے کہ صورت رحمان ہے تصویر میرے پیر دی شارعہ کوئی صورت رحمان ہے تصویر ایک واری ذوق دے دیو تاکہ میں بھی ذوق لے کے سلطان العارفین دیا گلہ کردہ چلا جاوا اب کوئی صورت رحمان ہے تصویر اگے فرمان رہے علم القرآن ہے تقریر میرے پیر دی علم القرآن ہے تقریر والے بھی جنے گا رواج کیا کوئی علم ایک قرآن دیا آتا دا ترجمہ ہے علم القرآن ہے تقریر صورت رحمان ہے تصویر میرے پیر دی علم قرآن ہے تقریر وہ حضرت سلطان محمد باو رحمت اللہ علیہ فرماندے نے جس طرح سرکار کسی دنیا دار کو نہیں پڑھے محمد باہو بھی کسی دنیا دار کو نہیں پڑھے علم بڑھے زمانہ فتوے لگاندہ ہے کتابہ دے نا نہیں ہم دے سلطان العارفین دیئے کتابہ انہاں دے اشعار دا ترجمہ نہیں ہم دا ابیات لے ہونی پہنی انج کہنا پہے گا جدے غلامہ دے علم نو سمجھنا مشکل ہے انہاں دے آقا دے علم دا کی عالم ہوئے سرکار دے علم دا کی عالم حضرات روایات وچ ہمدہ سوانی عمریچ کے دایا چکدی سی آپ بچپن وچ تے شور کوڑ دیاں گلیاں وچ لے کے نکلنا شور کوڑ دیاں گلیاں چ لے کے نکلنا تے جیڑا بندہ اپنا بیندہ سی ہوتے اپنا ہی ہے نا ہوتے ہے ہی اپنا ہے لیکن سوانی عمری آپ دی پڑھ کے بیکھ لو جیڑا غیر بیندہ سی غیر نہیں سی رہندہ بلکہ اپنا ہو جاندہ سے مثلا سکھ نے بیکھے ہے ہندو نے بیکھے ہے کسی عیسائی نے بیکھے ہے تو وہ غیر نہیں رہا بلکہ کلمہ پڑھ کے محمد دا غلام ہو گیا ہے جدو کلمہ پڑھن لگ پہ دا ایمان نہ دس کے چہرہ سلطان محمد باہو دا بولو چہرہ کی دا سلطان محمد جنہوں ویکھن والے عیسائی کلمہ پڑھ کے نبی پاک دے غلام ہو جان جے غلام دے چہرے دا ای عالم ہے خدای جانڈا جنہوں مدینے والا ٹردہ ہوئے گا
سرکار دے چہرے دیاں تابانیاں کون چل دا ہوئے گا؟ اے منی سرکار نے فرمایا عائشہ اللہ تعالیٰ نے میرے چہرے تے 70,000 بشریت دے پردے پا دیتے ہیں، ایک پردہ بھی چک دیاں تے عائشہ انج لگے جی میں سورج ہی نہیں چڑھی۔ حضرات گرامی خدا ہی جانڈا ہے اس سوڑے آقا لجپال کریم دیاں مہربانیاں اللہ تعالیٰ نے کیسی عطا فرمائیاں ہوئی۔ آقا علیہ السلام دے غلام ہوئے تھے سلطان محمد باہو دا چہرہ کے جنوں بے کے غیر نہیں رہندے بلکہ اپنے ہو جاندے نے۔ آقا کریم دے چہرے دوبارے اوتھے چالنیاں صورت رحمان ہے تصویر میں، برامدیاں والے گج والے کے بولو ذرا صورت رحمان ہے تصویر، علم القرآن ہے تقریر میرے پیر دی، علم القرآن ہے تقریر، میری تقریر آڈیو ویڈیو دی پئیے زمانے والے وے کے کی آکھن گے یار رضوی صاحب بیان کرن تے بغدادی والیاں دا ذوق کیسا ہے، ذوق دے نال ایک باری پڑھ کے مزہ دے دیو مدینے والا بھی راضی ہو جائے۔ صورت رحمان ہے تصویر اور علم القرآن ہے تقریر، عیسائی ویکھے کلمہ پڑھ کے مسلمان ہو جائے، یہودی ویکھے نبی پاک دا غلام ہو جائے، سکھ نے ویکھے آتے نبی پاک دا غلام ہو گئے، سارے کٹھے ہو کے جناب غیر مسلم لوگ کٹھے ہو کے حضرت بازید دے دروازے تے آئی، آن دروازہ کھڑکا دیتا، آپ دے والد ماجد بازید رحمت اللہ تعالی دروازہ کھول کے فرمان لگے آؤ میرے شور کھوڑ دے رہنے والے ہو، آؤ گلی محلہ دے غیر مسلموں رہنے والے ہو، دسو کی کہنا چاہتے ہو؟ یا حضرت تواڈے نال سانوے کی شکواتے کہتے آپ نے فرمایا جیڑا شکوا کرو گے اسی منن واسطے تیار ہاں، اسی بالکل تسلیم کرنے واسطے تیار ہاں۔ انہاں کہ حضرت تسی اپنے پتر نو بغیر ٹائم تو باہر نہ نکالیا کرو۔ سمجھ آئیے کہ نہیں آئی؟ کوئی ٹائم فکس کر لو، ہر ٹائم باہر نہ کڈیا کرو۔ آپ نے فرمایا وجہ کی؟ آپ دے والد ماجد کی فرمان لگے وجہ کی ہے؟ وہ کہنے لگے وجہ یہ ہے کہ جیڑا غیر مسلم ساڑھے مذہب والا او دا چہرہ ویکھتا ہے خدا بہتر جانتا رب تعالیٰ نے چہرے کیڑا کمال رکھے ہے، وہ عیسائی نہیں رہندا بلکہ کلمہ محمد دا پڑھ لیندہ ہے۔ تے ساڑھی ایک اپیل ہے اپنے بچے نو باہر نہ کڈیا کرو، تے جے باہر کڈنا جے پھر ایک ٹائم رکھ لو، فکس کر لو تاکہ اسی دکانہ بند کر دئیے، اپنے بچیاں نو کاروں باہر نہ جان دئیے، اپنے جوانہ نو تلقین کریے کہ ایس رستے تے ایک محمد تے غلام نے لگنے تے مائیاں چکے انہوں کھڑان دیا نہیں ادھر نہ جایا جی۔ ایمان نہ دس جدو رب تعالیٰ دا کرم ہو جائے تو پھر کوئی پابندیاں اگے آ سکدیاں نہیں آ سکدیاں۔ حضرت بازید رحمت اللہ علیہ مسکرا پائے، مسکرا کے فرمان لگے سلطان محمد باہو اللہ دا فضل بچپن وچ ہی شامل حال ہو گیا ہے، بولو بچپن وچ ہی۔ حضرات گرامی سکھ دہریے قسم دی بد مذہب لوگ بھی پریشان سن تو او کیسا مندر ہوئے گا جنہوں مدینے والا صحابہ دے چرمٹ بھی نکلدا ہوئے گا۔ حلیمہ سادیہ کل پوچھ لے، حلیمہ کہندی کہ میں چولی وچ پا کے سونے نو لے کے نکل دی سا، بندے تے بندے رہ گئے، پتھر بھی نبی دا کلمہ پڑھ دے سا، درخت بھی حضور دا کلمہ پڑھ دے سا، کینکریاں بھی حضور دا کلمہ پڑھ دیا سن، آکو سبحان اللہ۔ کلمہ کیوں پڑھ دیا سن؟ سورت رحمان ہے تصویر، فضا گونجے اللہ تعالیٰ مدینے والا مہربانی فرما دے گا، قبولیت دیاں کھڑیاں بچ جانا چاہنے یا کوئی سورت رحمان ہے
تصویر علم القرآن ہے تقریر میرے حضرت سلطان محمد باہو رحمت اللہ تعالیٰ علیہ فرمانے شگرد بھی کسے دا نہیں بنے آتے بیعت بھی کسے پیر دی نہیں کی تھی فیصلہ بادیو اپنے کلام وچ خود فرماندری اپنی کتاباں وچ غلام رسول بیٹھا چلو اچھا کسے دی بیعت نہیں کی تھی بولو بیعت یا حضرت بیعت کی تھی جے فرماندری ایک دن شور کوٹ دے ٹبیاں وچ اللہ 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 ذکر کردہ کردہ صحرائی علاقے والو ٹر گیا بستی مک گئی تے چل دیاں ذکر کرنا پیاواں روحانی طاقتاں آ گئیاں باطنی طاقتاں سامنے آ گئیاں سلطان محمد باہو رحمت اللہ تعالیٰ علیہ آپ فرماندری اچانک ایک شخص نے آواز دیتی او محمد باہو رک جا ذرا حضرت سلطان محمد باہو رحمت اللہ تعالیٰ علیہ فرماندری میں رک گیا تے ویکھیا کی آن والا کھوڑے تے آیا تے نورانی چہرہ سونی دی داڑھی تے مکھڑا بھی بڑا حسین اور پیاریاں زلفاں تے مدراجیا قد تے فرما قد سرکار وہ محمد باہو رک جا درہ بے قریب گیا جا کے سلام کیتا آنے والے نے فوری طور تے سلام دا جواب دے کے منو اپنی سواری تے بٹھا کے کھوڑا دوڑانا شروع کر دیتا جائے کھوڑا دوڑ دا جا رہے سلطان محمد باہو رحمت اللہ تعالیٰ علیہ فرماندری یاد رد میں تو انو جہان ڈانی تسی ہے کونو تو اڈا علاقہ کیڑا کتھے دے رہن والے ہو تو اڈا تعرف کیے آنے والا کہندہ محمد باہو چپ کر جا میں حسین دا بابا علی المرتضی میں حسین دا بابا علی آپ نے فرمایا رک جا خاموش ہو جا بولی نہ تے خاموشی اختیار کر لے یا حضرت کا دیواز تے خاموشی اختیار کر لے میں تو انو جانڈا کوئی نہیں اتے پتے دا تو اڈا پتا کوئی نہیں تو اڈے تعرف دا پتا کوئی نہیں آپ نے فرمایا خاموش ہو جا میں کربلا والے سید حسین دا بیٹ بنا باپا او دا بابا علی المرتضی شیر خدا وا یا حضرت بنو لے کے کیڑے پاسے چلے ہو فرمایا میں تینو مصطفیٰ دی کچاری وچ لے کے جا رہا وا سرکار دی کچاری چلا کرے ایتھے بیٹھے غریباں دی بھی گل بن جائے ماڑیاں دی بھی گل بن جائے تے مزہ آ جائے گا جمعہ پڑھن واسطے آنے والے ہو پھر مزہ آئے گا ورنہ بیٹھن دا فائدہ کوئی نہیں یا سرکار کتھے لے کے چلے ہو فرما مدینے والی دی کچاری وچ لے کے چلا میں تے کہنا ہونا کہ سونیا محمدی نام پیشو دا سر بازار ہو جائے اپنے محمدی نام پیشو انج سودا نہیں ہونا غلام مصطفیٰ بن کر میں بک جاؤں مدینے میں کدی سرکار دا غلام بن کے مدینے دیاں گلیاں وچ ہو دیاں دربا لگاندا جاواں آقا علیہ السلام دا شہر مدینہ ہوئے تے نکما اوتھے آقا دی ذات تے درود و سلام پڑھدا جائے آواز مدینے چومی آ جائے ہٹ جاؤ میرا نوکر تے خادم یار آ جائے مزہ آ جائے گا غلام مصطفیٰ بن کر میں بک جاؤں مدینے میں اکھون غلام مصطفیٰ بن کر میں بک محمدی نام پیشو دا سر بازار ہو جائے کوئی محمدی
گھوڑیاں وچ درد تے باش پیچھا کھڑے رہو تے جی انج کرنا جے تے باہر چلے جو کوئی علامہ نہیں تے دیندا آقا اسلام دے غلامو سرکار دے خادم بن کے کوئی محمدی نام پیشو دا شریبا میری پرواز تے بڑی دور جاندی ہے پئی تے اس طرح غفلت دی نیندر پا کے میرا پر ذوق نو خراب نہ کرے آجے کھل کے کوئی محمد نام پیشو دا شریبا علی المرتضی شیر خدا حیدر قرار جناب علی کرم اللہ تعالی وجہ الکریم آگئے آن کے اپنی سواری تے بٹھا لیا محمد باہو رحمت اللہ تعالی علیہ آپ سرکار فرمایا او محمد باہو میں حسنین قریبین دا بابا علی المرتضی وا فرماندنے بیخ دیا میں اپنے آپنو محمد مصطفیٰ دی کچہری وچ پارے آوا سرکار دے صحابہ بیٹھے آکو سبحان اللہ کوئی بیٹھے بغدادی چویا کرو تے تصور مدینے دا کر کے بیٹھے کوئی بعید نہیں مدینہ کوئی دور نہیں مدینے والا رہندہ مدینے چے پر حقیقتاً ہر عاشق دے سینے وچ واسطہ ہے حضرات گرامی سرکار سلطان محمد باہو فرماندنے میں بیکھیا سرکار دی کچہری لگی ارے کتنی رنگین تیری محفل کے نظارے ہوں گے جب تیرے پاس تیرے یار پیارے ہوں گے ابو بکر بیٹھے عمر بیٹھے نے عثمان بیٹھے نے علی المرتضی سرکار دے سب سے آبا سونے سونے بیٹھے نے سلطان محمد باہو سرکار دے قدمہ دے نال لپٹ گئے روح کے عرض کی تھی آقا میں نکمہ تے تواڈی کچہری سرکار مسکرا کے فرمان لگے محمد باہو اللہ نے تینوں بڑا نوازنا ہے بڑا فرماتے میں خیال کر رہا سا حضور میں نے بلا کے نہ آکھنگے علی دے ہاتھے بیعت کر لے کیونکہ وہی میں نے لے آنا رہے سن اس بارگاہ تک پہنچان والے فرماتے میرے آقا کریم نے علی المرتضی دا ڈر نہیں کیتا علی المرتضی دا نہیں آکھیا علی دے ہاتھے بیعت کر لینا نا اپنی کتاب سلطہ بنا کبھی سلطانی پڑھ کے بیک لو عین الفقر آپ دی کتاب پڑھ کے بیک لو صغیر پڑھ کے بیک لو کبیر پڑھ کے بیک لو آپ فرماندری علی المرتضی دی طرف اشارہ نہیں سرکار دو عالم نے کیتا بلکہ سرکار دو عالم بیک کے میرے وال مسکرا پے فرماندری جلو نبی مسکرائے تے میں بھی ہو نوال بیک کے مسکرا پیا سرکار نے اپنی پیاری کملی دے وچوں آقا کریم نے اپنا گورا ہاتھ پار کٹ کے فرمایا آیا شور خور دے وچ پیدا ہون والیا محمد دے ہاتھ تے بیعت کر لے ذرا میرے ہاتھ تے بیعت کر لے سرکار نے بیعت کیتا بولو سرکار نے مرید کیتا بولو سرکار نے مرید کیتا تو جنہوں مرید کوئی یار کوئی گولڑے والیاں دا مرید کوئی داتا صاحب دا مرید ہوڑیا کو کہتے تو انہوں لے نہ کوئی جائے کوئی پاک پتن والیاں دا مرید کوئی اجمیر شریف والیاں دا مرید صدقے نہ جائیے محمد باہو دے جیڑا مدینے والے دا مرید ہے سرکار دے مرید ہوئے میرے والے بے خدرہ بیعت کی تھی سامنے بیٹھے سرکار دا چہرہ ٹکٹگی لگا کے وکھیا جا رہے تو پھر اپنے کلام چمبے دی بوٹی تو سا سنی ہونی ہے سلطان العارفین وہ دے ذکر کر دیا بھلا کی کہنے آپ فرماندے مرشد مکہ تیتا لبی حاجی اسا کعبہ عشق بنایا طواف بھی کیتا آج دل ملنے تے آیا ہوں سیواری یا سوواری بھی بیکھنا پیا نظرہ یہ دل کر دیا نے راج راج کے بیک لے سیواری میں طواف بھی کیتا آج دل ملنے تے آیا ہوں
जम जम जीवे शाला जुगी जुगी जीवे जेड़ा लो लो विच समाया हो आखो जम जम जीवे वे मेरा मुर्शद बाहो जेड़ा लो लो विच जिदा पीर बड़ा सोना गज वज के आके जम जम जीवे वे मेरा मुर्शद जेड़ा लो लो विच समाया हजरात वक्त बड़ा तेजी दे नाल गुजरदा जा रहा है टाइम चूंकि थोड़ा होंदा है मैं चंद एक अपनी बातां सरकार दी बैत की थी हुजूर ने फरमाया मोहम्मद बाहू जेड़ा तेरी बैत करेगा बोला जेड़ा तेरी उन फैजान मदीने वाले दा मिलेगा जितने भी वेखो ना शेखैन होण बा अमल बेअमल दी गल बा अमल इन्हां दा सारे दा पावर हाउस ग्रिड स्टेशन मदीना शरीफ कादरी हजरत सुल्तान मोहम्मद बाहू रहमतुल्लाह अलैह सरकार दी बैत हुण तुसीं आखोगे सरकार दी बैत ते कर लई अकीदा की सी सुल्तान बाहू दा केड़े अकीदे ते कायम सन भाई भाभी आखन साडे सन देवबंदी आखन साडे सन हो सकता है शीए भी उत्थे जाके आखन साडे सन सुन्नी भी आखन साडे सन मैं तुहाडे ते फैसला जज तुहानूं बना के फैसला कर देना इंसाफ मैं तुहाडे कोल इंसाफ की तवक्को रखांगा यकीनन मस्जिद विच बैठ के मैं नहीं कहंदा ओ देवबंदी भाभी शीए सन क्योंकि आपने सारियां दा जिक्र कीता ना मैं सुन्नी ना मैं शिया मेरा सब तो दिल उकताया आपने अपने शेरां विच ही आखे लेकिन मैं जनाब दा अकीदा वाजे कर दियांगा तुसी फैसला तुसी कर देना अकीदा की सी सुल्तान बाहू शोरकोट दे टिब्बियां विच बैत सरकार दी है पर मुंह कीता बगदाद वाल मुंह कीता बगदाद शरीफ वाल ते बगदाद वाल मुंह करके आंदे सुन फरियाद दी ओए पीरा तारे के किथे शोरकोट ते किथे बगदाद शरीफ हाजिर है कि नहीं भी है किथे शोरकोट ते किथे बगदाद शरीफ तू हाथ बन ले आंदरे जी दूरों पुकारना नहीं चाहिए जे सरकार सुल्तान बाहू दा ये अकीदा है बगदाद वाले दे बारे ते ईमान ला दस मदीने वाले दे बारे की ख्याल होगा आप फरमाते सोन फरियाद ओए पीरा दिया पढ़ लो कोई सोन फरियाद ओए पीरा दिया मेरी अर्ज सुनी कल तारे के बेड़ा अड़िया वो मेरा बिची खपरा दे जिथे मछला बैंदे डरे के महबूब सुबहानी मेरी खबर ले होई छट कर के
خوش کیتا یہ غلام رسول اللہ تینوں بھی رب سلامت رکھے سانو ساتھ وان والے تینوں بھی رب سلامت رکھے حضرات کرام تہاڈا تے عقیدہ ہونا ہے کیڑے پاسے پی جاندا ہے مولوی صاحب تسی ٹرے رہو حضرات اسا دن بھی ہوکا دینا تے رات بھی ہوکا دینا توجہ فرماؤ ذرا ایتھے چمبے دی بوٹی تے بہت لمبی تفصیل ہو جائے گی مسلمانوں عقیدہ بھی آپ دا واضح ہو گیا آپ پیر غوث پاک دی مدد دے قائل سن امداد دے آپ اگلے بولو ذرا امداد دے آپ قائل سن اچھا آپ ایک دن مریدہ دے نال چل دے ڈیرہ غازی خان چلے کتے چلے گئے ڈیرہ غازی خان چلے گئے رستے وچ ایک مائی دی کٹھی آیا گئی مائی دا جناب کلی آ گئی تے مائی نے تنور لگایا ہویا ہے تے آن جان والے رائی گیرانو روٹیاں کھوان دیئے آوازہ مار مار کے پانی پلان دیئے ڈیرہ غازی خان وچ رہن والی مائی آپ دے نال درویش بھی سن آپ نے فرمایا اے میرے درویشو صوفیو او میرے خلفاء اے بیکھ لو میرے وال اے جڑی سامنے مائی جان والے نو روٹی بھی کھوان دیئے پانی بھی کھوان پیان دیئے اللہ تعالیٰ اے دیتے بڑیاں مہربانیاں فرماندا ہے مائی تنور تے بیٹھ کے روٹیاں لگا رہی ہے سلطان العارفین دی آپ فرمان دے کہ صوفیو جاؤ جا کے مائی دے نال کم کرانا شروع کر دیو مائی روٹیاں لائی جا رہی ہے تنوری وچ صوفی پیڑے بنائی جا رہے ہیں حق سبحان اللہ انجھے صوفی ان کاٹی لب دے کھان والے بوتے لب دے صوفی پیڑے بنائی جا رہے ہیں آٹا جناب روٹیاں لگ کوئی روٹیاں سدیاں کی تے سلطان باو مائی دی کٹھیا وچ جا کے بیٹھ کے چار پائی لگی ہے ٹٹی جی چار پائی تے ویکھے پرانیاں مائیاں نے منجی دے نال ہی بنائی ہوندی چولہا بنایا ہوندا بچیاں دا بچیاں واسطے کپڑا بنیا ہوندا تے اونوں چلونگی کہندے ساڈے سادہ جی زبان وچ مائی نے کپڑا بنیا ہویا ہے تے وچ چھوٹی جی شیر خار بچی جناب دودھ پین والی چولہے وچ لیٹی ہوئی ہے سلطان محمد باو رحمت اللہ تعالی علیہ اسے چار پائی تے آن کے بیٹھ گئے دور مائی تنوری تے روٹیاں لگا دی پئی آپ دے خلفاء آپ دے صوفی حضرات مرید حضرات شاگرد حضرات سارے مائی دے نال تاون پہ کر دینے اچانک روٹیاں لگاندیاں مائی چولہے وچ مائی دی بچی روہن لگ پئی چیخو پکار کرن لگ پئی آہو بکا کرن لگ پئی مائی نالے روٹی لگاندیے تے نالے آواز دے کے کہندی ہے سلطان العارفین بے محمد باہو ساڈا بھی تھوڑا جیا کم کر میں لوکاں دی خدمت کر دیاں میری تھی دا چولہا درا ہلا دے میری تھی دا چولہا تے ہلا درا پیرانو کسے کام نہیں آکھے آئے ہوئی کام آکھے میرا کارخانہ چلا دے میرے کار اولاد نہیں ہوندی اولاد لے دے پر جدو تک ماں پیو راضی نہیں ہونگے پیر دا تویز اتھے کی کرے گا میں اس پاسے نہیں لمبائی طویل گفتگو چاندہ میں کردہ رہنا ایسی گفتگو میرے آقا دے غلام مائی عاشقہ صادقہ سی نبی پاک دی آواز دے کے آندی وے پیرا میرے گھر دے وچ آئیں گے میرے گھر وچ آیا تے میری نکمی دا بھی کام کر دے سلطان العارفین بولے کہنے لگے بی بی کی کام کرانا چاہیں گے صوفی تے تیرے نہ روٹیاں پہ لگا دے پیڑے پہ بنا رہے ہیں انتظام و اہتمام پہ کر دینے آواز دے کے کہنے لگی ایتھے دا تے کام سانبیا جا رہے ہیں کلی دا کام تو سنبھال لے آپ نے فرمایا ماں جی کی کام کہنا چاہندی ہو وے پیرا تیری ایس چلونگی دے وچ جڑی چار پائی دے بیٹھا میری شیر خار بچی ہوتے روہن لگ پئیے ذرا ہاتھ پا کہ انہوں چولہا ہلا دے تاکہ بچی چپ کر دے حضرت سلطان باو رحمت اللہ علیہ نالے چولہا چلان لگ پہ نالے انے اللہ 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 آخ لو اللہ خوش ہو کے 400 سال دے گناہ معاف کر دے گا آپ کی آندے نہیں آپ تو جو فرما اے میں سمجھان باز جدو چولہا چلان دیا آپ اللہ ہو دی ضربہ لگا تے چولہا چلان دیا جدو بچی وال نگاہ پائی نا تے آپ نے فرما اللہ ہو ایک ضرب ایسی لگائی چھوٹی بچی دودھ پین والی دا چولہے وچی قلب جاری ہو گیا چولہے وچی ہو دے انگ انگ وچو اللہ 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 دی آواز آن لگ پئی اے نگاہ سی سلطان العارفین دی نگاہ ماری دودھ پین والی بچی دے تے بدن وچو جناب انگ انگ وچو اللہ اللہ دی آوازہ پر تسبیح پھری پر دلی نہ بڑی مہربانی یار تسبیح پھری پر دلی نہ
میں کوئی تواڈے کول نوٹاں دی ڈیمانڈ نہیں کردا پیا، چولی کر کے نہیں بیٹھا، نوٹ ٹوٹ کے ٹوٹو نہ نوٹاں دی لوڑ ہے نہ ووٹاں دی لوڑ ہے، صرف اس واسطے کہنا سبحان اللہ ماشاءاللہ ڈٹ کے کہندے جاؤ اور سرکار دا کلام پڑھ دے جاؤ تاکہ مدینے والا بھی راضی ہو جائے اور میں بھی راضی ہو جائے، خدا بھی راضی ہو جائے۔ تسبیح پھری پر دلی کی لینا، تسبیح ہاتھ پھڑ کے تسبیحاں پڑھ کے دو نمازاں پڑھ کے مولویاں تے سواری کرنے والے ہو سن لو، اگر تسی آن کے تھے چودراٹا کر رہی ہیں تسبیح بھی نہیں چھڑنی، مولوی صاحب سب کیوں ڈنگی ہوگی، اذان کیوں لیٹ ہوگی، جماعت تھوڑی ایسا دا پانچا اچھا سی ایسا نیواں سی، یہ تسبیح دو دینا پڑیاں گل نہیں بننی۔ سلطان العارفین نے فرمایا انج دی تسبیح پڑھ، ادھر تیری ہاتھ وچ تسبیح دا منکا چلدا ہوے، تیری دل والی کوٹھڑی وچوں بھی اللہ اللہ دیاں آوازاں ہونیاں شروع ہو جان۔ آپ فرما دے تسبیح پھری پر دلی نہ کی لینا، تسبیح ہاتھ پھڑ کے چلے کٹے پر کجی نہ کھٹیا کی لینا، چلیاں بڑھ کے علم تے پڑھیا پر ادبی نہ سکھیا، یا کوئی علم تے پڑھیا پر ادبی نہ۔ مولانا میں تین مفسر ضرور مان جاواں گا، محقق ضرور مان جاواں گا، وہ تو اعلان کرے میرے ہاتھ وچ قرآن تے بخاری، میرے ہاتھ وچ قرآن تے مسلم تے ابن ماجہ تے نسائی تے ابو داؤد، میرے ہاتھ وچ جناب والا فقہ دیاں کتاباں نے منن واسطے تیار آ، پر سلطان العارفین دا بھی ہوکا سن۔ آپ فرما دے علم تے پڑھیا پر ادبی نہ کی لینا، علمی نو پڑھ کے چھوٹی شیر خار بچی دا قلب پنگوڑے وچی جاری ہو گیا۔ اللہ کرے سانو بھی ہو جیاں تسبیحاں پھیرنیاں نصیب ہو جان، اچھی آنکھو آمین۔ سانو بھی ہو جے پیر لبن کہ جڑی ایک نگاہ مار کے زمانے دا ولی بنا چھڑا۔ اللہ کرے سانو بھی ایسا کوئی مرد کلندر لب جائے۔ آخری بات کر کے نماز پڑھنے ہیں مسلمانوں، حضرت سلطان محمد باہو رحمت اللہ تعالی اے ذوق نو بہار رکھیو تے بیٹھے بغدادی چنی رہو گے انشاءاللہ۔ آپ ایک دن مجاہدہ کرنے واسطے آپ شہرت رو پسند نہیں سن فرماتے، جدو آپ دے کل کسی کرامت دا ظہور ہوندا سی نا لوگ کرامتہ سنان لگ پہ دے سن، آپ نے ایک کوڑی رکھی سی بڑی زبردست، آپ سواری تے بیٹھتے سن تے جنگلہ والوں نکل جانا، نہ میں بولا نہ میں اتے ہوما نہ اپنی کرامتہ گلہ سن کے کتے انا نہ آ جائے، تکبر نہ آ جائے، غرور نہ آ جائے۔ سمجھ لگی جی اے تکبر غرور حسد ان نیکیاں نو انج کھاندا ہے جویں اگ لکڑی نو لگ جاندی ہے۔ مسلمانوں آپ چل دیاں جنگلاں وچ ٹر گئے، جنگلاں وچوں نکل دیاں ایک بستی جی نظر آئی، سلطان محمد باہو رحمت اللہ تعالی علیہ اس بستی دے نیڑے جا کے آپ نے مصلی بچھا لیا تے مجاہدہ پہ کر دینے، اللہ اللہ پہ کر دینے تے اللہ اللہ کر دیاں۔ او علاقہ سی حضرت شیر شاہ رحمت اللہ تعالی علیہ دا بہت بڑے ولی کامل اسے زمانے وچوں جنہ دا نام سی پیر سید شیر شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ۔ اس ویلے چونکہ رحمت اللہ علیہ تا کہنا کہ اس ویلے انہاں دا وصال ہو چکی ہے، اس ویلے آپ حیات سن، انہاں دی جو شروع ہو گئی، انہاں دا علاقہ شروع ہو گیا۔ ایک ولی دجے ولی دی جو وچ آن کے مصلی پا کے بیٹھ گیا۔ شیر شاہ رحمت اللہ تعالی علیہ اپنے مریداں نو کہن لگے کل ختم دعانا ہے، اللہ تعالی دے نام دی نظر نیاز کرنی ہے تے لنگر پکانا ہے،
جاؤ جا کے جنگلہ وچوں لکڑیاں لے کے آؤ. آپ دیتے مرید خاص الخاص وہ نکلے لکڑیاں لین واسطے تے جا کے ویکھیا کہ اگے نورانی چہرے والا مصلی تے بیٹھ کے اللہ اللہ پیا کردا اے. لکڑیاں کٹھیاں کرنے واسطے شیر شاہ دے مرید گئے. بھئی توجہ نال گل سننا، میں بار بار یہ کہہ رہا حاضر رہی ہو انشاءاللہ بیٹھے بغداد والی مسجد جو تے دیکھو گے مدینہ شریف دیا گلیاں. جے کوئی حضوری والے بیٹھے ہوئے تھے، حضوری والے لوگ میں نے چاہی دینے جڑے حضوری والے منظوری والے لوگ نے. یہ میں نے پوچھا جے جی تشریح کیے تے کمرے چاڑ کے میں ممبر تے نہیں بیان کر سکتا. حضرت سلطان باؤ رحمت اللہ تعالی علیہ آپ سرکار دے کول آپ نے اللہ اللہ کر دیا نظرہ اٹھائیاں تے تیر صوفی نظر آئے بہت شرع چہرے داڑیاں سراتے جناب چہریاں تے سراتے امامے سجائے ہوئے نے اور مسلمانوں لکڑیاں کٹھیاں پہ کر دینے. سلطان محمد باؤ رحمت اللہ تعالی علیہ آپ پورے جوبن تے سن بیٹھے ہیں آپ نے ایک نگاہ مار کے آواز ماری اوہ قریب تے میرے شیر شاہ دا مرید اینا قریبی آ گیا آن کے کہندہ یا حضرت السلام علیکم. آپ نے فرمایا وعلیکم السلام. جدو آپ نے جواب سلام دا دیتا فرمایا کون ہو؟ شاہ سلطان باؤ رحمت اللہ علیہ فرمان لگے میں اللہ دا بندہ ماں. سرکار نے آپ نے انہاں فقیران نے پوچھیا لکڑیاں کٹھیاں کرنے والے نے پوچھیا وہ تسی کون ہو؟ اینی گل کی تھی وہ تے خاموشن. سلطان باؤ رحمت اللہ تعالی علیہ آپ نے ذکر دی ایک ضرب لگائی اونا دا سینہ منور ہو گیا. اللہ اللہ جاری ہو گیا بے ہوش ہو کے گر گئے. دو جانے تیسرے نے دیکھیا نا کہ ساڑھے پیر پائی ایک خدا بتر جانڈا بندہ کیسے وہ دوڑا دوڑا اپنے پیر دے کل گیا یا حضرت اسی تے مارے گئے اسی حضور مارے گئے. فرمایا ہویا کہ حضور اسی جنگلہ وچ گئے سا لکڑیاں لین واسطے ایک درویش بیٹھے تے میرے پیر پائیاں نے انہوں نے ویکھیا تے ویکھتے ہیں ساری غشی ہونا تے تاری ہو گئی ہے انہوں دے بدن دا وال رب دا ذکر پیا کردا ہے. بولو جسم دا وال رب دا. شیر شاہ اوری اٹھے مریدان نال لیا انہیں کہا میں جا کے بقوہ ویکھنا میں ویکھنا نا کیڑا بندہ ہے. شیر شاہ اوری چل دیاں سیدزادہ نسل رسول اولاد رسول چل دیاں حضرت سلطان محمد باؤ رحمت اللہ تعالی علیہ دے قریبی آئے. آپ نے ظاہری طاقتاں بھی چھپا لیاں تے باطنی طاقتاں بھی چھپا لیاں. درویش نال آن کے ملاقات کی تھی. سید بولے آن کے کہنے لگا تو انہوں پتہ ہونا چاہیے میرا علاقہ میری جو شروع ہو گئی ہے اس علاقے دا میں اللہ تعالیٰ نے اس علاقے دا کتب تی افضال بنائے. حضرت سلطان باؤ رحمت اللہ علیہ مسکرا پہ آپ نے فرمایا شاہ جی جے تسی کتب افضال ہوتے ماڑیاں بھی جین دا حق ہونا چاہیے دائے ماڑیاں بھی جین دا حق ہونا چاہیے دا. اسی ہن کیڑے پاسے جائیے. شیر شاوری بولے کہن لگے درویشہ دست سی تو ہے کونے؟ فرمایا میں اللہ دا بندہ وا. بولو میں اللہ دا بندہ. شیر شاوری آگ بگولا ہو کے دو مرید چو کھس گئے سن. آج کل پیر کسی دی محفل چ نہیں جان دے مریدان ٹر جاؤ کہ مرید نہ ہو جائے. شیر شاوری جلال وچ آگے آگ بگولا ہو کے کہن لگے تسی اللہ دے بندے ہو منت لگ دا کوئی جادوگر تو سا جادوگر لگ دیو میرے مریدہ تے ہم دے جادو کیتا ہے آجی تک انہوں نے ہوش نہیں آ رہا. آپ نے فرمایا شاہ جی تسی سید زادے ہو میں ادب کرنے والا میں نسل رسول دا ادب کرنے والا بے ادبی نہیں کرا پر شاہ جی میں اللہ دا بندہ میں جادوگر نہیں. شاہ پھٹ بولے کہن لگے میں روزانہ سرکار دی کچہری وچ جانا جے اللہ دے بندے ہوتے ایڈے کامل ہوندے تے تانوں اوتھے نہ ویکھدا کچہری وچ. محمد باہو مسکرا کے فرمان لگے شاہ جی دھیان نہیں جے کیتا اج تسی بھی پہنچنا میں بھی پہنچ جاواں گا فیصلہ اوتھے ہی ہو جائے گا. تسی بھی پہنچنا تے پہنچ اوتھے میں بھی جاواں گا. انہاں کہ جے تیرے چ اتنی پاور ہوندی تے اگے نہ پہنچدا. فرمان لگے شاہ جی کوشش کران گے. بولو شاہ جی کوئی آکھو یار شاہ جی ٹائم بڑا تیزی نال گزردا ہے گل پوری کر لئیے. شاہ جی کوشش پوری کوشش کران گا پہنچن دی. تسی بھی اتھے پہنچنا تے فیصلہ اتھے ہو جائے گا. جے نہ پہنچ سکیا تے کل اے کوڑا تے کوڑے دا میدان ساڈے جتا دی زبان ہے ایتھے اسی جگہ تے ٹائم رکھ لینے جے اتھے کچہری وچ ملاقات نہ ہوئی تے کل پھر ایتھے ہو جائے گی تسی اصلی تے اسی پھر نقلی. تسی اصلی تے اسی. رات پہ گئی. شیر شاہ رحمت اللہ تعالی علیہ آپ سرکار
سرکار دی کچہری وچ اے او کچہریاں نے جتوں دنیا سو جائے اللہ والے نوں نیندر نہیں دے اوندی راتی اللہ والے رات پوے تے بے درداں نوں نیند پیاری آوے اوے درد منداں نوں یاد سجن دی ستیاں آن جگاوے سلطان العارفین اس کچہری دے بارے گل کردے نے رحمت دا اوے دریا اچھڑے جتھے عاشق لیندے تاری ہو ایک بار یہ نہ اچھی آنکھوں میرا سینے ٹھنڈ پہ جائے یار سلطان باہو رحمت اس کچہری دی گل کر دے نہیں وقت چکے تھوڑے آپ فرما دے رحمت دا اوے دریا اچھڑے جتھے عاشق لیندے مارن ٹبیاں اوے کڈی دے موتی آپو اپنی واری کرے اس رحمت دے دریا وچ کتے سانو بھی ٹبکی لان دا موقع مل جائے سانو بھی غوطہ لگ جائے تے جنہ غوطہ لایا کوئی لاہور دا داتا بن گیا ہے کوئی علی پور دا جماعت علی بن گیا ہے کوئی شرک پور دا شیر محمد بن گیا ہے کوئی تونسے دا شاہ سلیمان تونسوی بن گیا ہے کوئی شور پور دے ٹبیاں وچ ہو دیاں ضربہ لگان والے سلطان باہو بن گئے نے ایک مرتبہ درود پاک اتنا کام بھی تیرے کو نہیں ہوں کچہری لگ گئی میرے آقا دی حضرت شیر شاہ صاحب پہنچ گئے کچہری اکھا بند کر کے تصور اکھاں گے لے کے جدو میری سرکار دی کچہری ہوئے گی تو بیٹھن والے عاشق ہوں گے عاشق ہوں گے وہ مسلمانوں مرتے جانا بڑے کاروبار نے تھوڑے من نے بڑیاں ملہ کوٹھیاں فرابانی پیسے دی چہل پہل موجہ نے غریبوں تسی بھی سونی وقتی طور تے فقر وچ حالت گزر رہی ہے ہو سکتا تنگ دستی ہوئے ایک جملہ سن لینا نہ امیرہ رہنا ہے نہ غریبہ رہنا ہے نہ چنگیہ رہنا نہ مندیہ رہنا نہ مولویہ رہنا نہ صوفیہ رہنا ہے انج دی کر جائیے کہ جنہوں مرنے تو بعد میرے آقا دی کچہری میں جانا نصیب ہو جائے اسی اتانو نہیں گلنا دا سکتے جڑیاں سونے نے کرم نوازیاں فرمائیاں نے بیٹھے تقریرہ کر کے جائی دینا جنہوں کراچے تے خدا دی قسم مدینے والا بڑیاں مہربانیاں فرماندہ ہے حضرت شیر شاہ ہوری پہنچے انہاں ویکھیا سرکار کتے غوث پاک بیٹھے نے کتے مجدد پاک بیٹھے نے کتے داتا صاحب نے کتے کوئی سرکار دے صحابہ کرامی بیٹھے نے تے میرے آقا بڑی اعلیٰ مسنت تے بیٹھے نے شیر شاہ اور رحمت اللہ نے سلطان باہو لبنا سی تے تجسس سی تے بڑے غور نہ چہرہ ویکھا فرماد رہے اے بھی نہیں تے اوتھے ہی بڑے جلال وچ آئے آکھیا سی نا جادوگارے نہیں نہ پہنچ سکیا جادوگر ہو کے ساڑھے نال پروازہ کرنیاں حضرات سلطان باہو رحمت اللہ فرماد زاہد زہد کرندے تھک گئے بولو زاہد زہد ایتے تفصیل وچ ناما کہ تمہیں بالکل ہی نہ سو جاویں آقا اسلام دے غلاموں حضرت شیر شاہ رحمت اللہ تعالی علیہ آپ سرکار دے سارے نو بیکھیا سلطان محمد باہو رحمت اللہ تعالی علیہ آپ سرکار دے نظر نہ آئے جس لئے نظر نہ آئے حضرت شیر شاہ رحمت اللہ تعالی علیہ بڑے جلال وچ بیٹھے ہوئے نہیں سویرے اتھے جاواں گا تے اے بھی گل کرانگا اے بھی گل کرانگا اے بھی گل کرانگا ساڑی لات اتے ہو جائے گی او درویش آدمی جڑا بند ہے انہوں سی زچ کر دیاں گے انہوں جناب شرمندہ سی کرانگے او دی بے عزتی اتے کرانگے پر جنہ دیا شانہ اللہ تعالیٰ بلند کر دے شانہ رب تعالیٰ بدا دے انہوں کدی کوئی آدمی ہیت نہیں ہو کر سکتا اچانک شاہ صاحب ویکھدیاں فرماد رہی آقا دی کچہری لگی ہوئی ہے ایک چھوٹا جیا حسین بچہ میرے آقا علیہ السلام دی آستین وچوں نکلے آئے
انہیں آقا علیہ السلام دی گود میں کھیلنا شروع کر دیتا گود وچوں کھیلے تھے یارگار سیدنا صدیق اکبر دی چھولی وچی آگئے یارگار دی گود وچوں نکلے عمر فاروق دی گود وچی آگئے عمر دی گود وچوں نکلے عثمان غنی دی گود وچی آگئے عثمان دی گود وچوں نکلے مولا مرتضیٰ دی گود وچی آگئے آگے مجدد پاک بیٹھے ہوئے نہیں آقا حسنین کریمین بیٹھے ہوئے نہیں سارے خلفائے راشدین تو بعد صحابہ دی چھولی وچ کھیل دیا او بچہ چل دیا شیر شاوری فرماندے نے او بچہ میری چھولی وچ بھی آ گیا میری چھولی وچ بھی جس لئے بچہ آیا تے گود وچ بٹھا لیا کدے بختاں والا بچہ ہے شاوری آندرے میری او دی عظمت دا اتھے قائل ہو گیا کدے پاگاں والا تے نصیباں والا بچہ ہے جنہوں میرے آقا دی گود نصیب ہو گئی میرے آقا دی چھولی نصیب ہو گئی او بچہ میری چھولی وچ بھی آ گیا شاوری فرماندے میں ہاتھ چوم کے بنا پکڑ کے چومنا وا کدی سجا کدی کھبا او بچے دے نال پیار کرنا بچہ میری چھولی وچ بیٹھے تے بیٹھیاں میری داڑھی وچ خلال کرن لگ پیا بولو میری داڑھی وچ اس طرح داڑھی وچ خلال ہو رہے ہیں داڑھی وچ خلال ہو رہے ہیں تے خلال کر دیا انہیں ایک وال پٹیا شاوری فرماندے پیڑ بڑی ہوئی بولو پیڑ سی تک نہیں کی تھی کیونکہ انتحبت آمالکم نبی دے سامنے اچھا سا بھی نہ لے آجے کہتے عملی ضائع نہ ہو جان شاوری فرماندے بچہ کھیڑ دے پہ گیا انہا دجا داڑھی دا وال بھی پٹیا بولو دجی داڑھی دا دجا بھی پیڑ بڑی ہوئی پر صبر کیتا اچھا اس کچھاری کے مصطفیٰ او بچہ نکلدا چلدا اس طرح جس انداز دینال میری چھولی وچ آیا سی چلدا صحابہ اکرام دیا چھولیاں وچ ہوندا آقا کریم دی چھولی وچ چلا گیا تے جا کے آقا کریم دینال پیار کر کے آقا علیہ السلام دی آستین وچوں سرکار دی بغل مبارک چو پیچھے نکل جاندا ہے نہ جانے کدھر گیا کچہری مصطفیٰ برخاست ہوگی شاوری چلال وچ آگ بگولا ہو کے اور میرے آقا علیہ السلام دے غلاموں غصے میں سے آگے پیلے نیلے ہوئے آئے چل دیا سلطان محمد باو اتھے بیٹھے ہوئے نے ہم دی آوازاں دے کے کہنے لگے نہیں نہ پہنچ سکیا پھر اتھے نہیں نہ پہنچ سکیا شاہ جی شاوری آکھن او درویشہ نہیں نہ پہنچ سکیا اتھے سلطان باو نیمی پا کے بیٹھے ہوئے فرمان لگے شاہ جی تسی جو آندے ہو ٹھیک کہندے ہو تسی آندے ہو مراتی بغور ویکھے نہیں نہ پہنچ سکیا شاہ جی سیدزادے ہو آلے نبی اولاد علی ہو علم بھی پڑھیا ہوئے گا کوئی واقعہ ہو جائے امر واقعہ ہو جائے خودی شہادت واسطے کنے گواہ چاہی دینے شاہوری کہن لگے 2 گواہ چاہی دینے سلطان باو رحمت اللہ تعالی فرمائے شاہ جی گواہ پیش کر دیئے تے پھر من جاؤ گے نا اپنی چولی اپنی جیب وچ ہاتھ مار کے او داڑھی دیوال کڑ کے سامنے کر کے فرمایا 2 والاں دی گواہی قبول فرما لو او وال کڈے جیب وچوں تے کڈ کے سامنے کر کے فرمان لگے شاہ جی تسی ٹھیک کہندے ہو نہیں پہنچ سکیا 2 والی گواہی دے قبول کر لو شاوراں وال ویکھے تے اوہی داڑھی دے وال سجڑے والا تے پٹیاں سی نہیں سی کیتے کلنا ویچی آواز ہے جی راتی صبر کیتا سجے ایتھے بے کے بھی صبری کر لو ایتھے بھی بے کے صبری کر لو میرے آقا جے غلاموں حضرت سلطان محمد باو رحمت اللہ تعالی آپ سرکار نے 2 وال جسلے پیش کیتے سیدزادہ دزانو ہو کے سامنے بیٹھ گیا حضرت سلطان باو رحمت اللہ علیہ ہاتھ بن کے سامنے بیٹھ گئے آپ نے فرمایا شاہ جی میں تو اڈا یہ مطلب نہیں میں توہین کرنا چاہنا نانا تو اڈیاں رگاں میں جناب حیدر قرار دا خون سیدہ پاک دی نسل پاک جو تسی شاہ جی لیکن شاہ جی نہ خیال کر لینا نبی پاک دیاں کچہریاں 9 لگ دیاں نے تسی بالکل تھلے والی کچہری وچ رہندے رہے ہو شاہ جی اگر اتلیاں کچہریاں دے مندر ویکھنے دے آؤ فقیراں دے نال بھی آ کے ویکھو ذرا میں نالے نبی پاک دا چہرہ وکھاواں گا نالے دید کراواں گا نالے عید کراواں گا شاوری فرماندے میں پہلی جناب کچہری دوجی کچہری تیسری چوتھی پنجویں چھویں ستویں کچہری 8ویں 9ویں کچہری ویکھنا جس کچہری وچ جانا آقا تے آقا دے غلامی نظری آوندے نے میں تے آکھاں گا کہ صورت ایک آواز صورت رحمان ہے تصویر میرے چوم کے ایک باریا کوئی صورت
رحمان ہے تصویر صورت رحمان ہے تصویر میرے پیر دی علامہ قرآن ہے تقریر میرے او یا کوئی علامہ قرآن ہے تقریر او سلطان محمد باہو رحمت اللہ علیہ ساری دنیا میں بھی خواب ہو جائے تھے اس سرکار دی کچہری وچ جاندے ہوتے سن حضرات گرامی 1039 وچ پیدا ہوئے 1102 ہجری نو آپ نے وشال فرمایا میرے آقا نے غلاموں او فرماندے نے ایسے لوکا دیا مر نہیں جاندے میں قربان انہاں تی باہو قبر جنہ دی جیوے ہو انہاں صوفیاں دی ریسرچ میں جیڑی آپ حضرات دے سامنے بیان کیتی ہے اے آپ حضرات دل جمینال سماج کیتی ہے اللہ رب العالمین اے پیاریاں دیا محبتہ ساڑھے واسطے آخرت بھی توشائی آخرت بڑھائے اچھی آنکھو آمین اللہ اہل اللہ دی سنگت نصیب فرمائے یار دلہ صحبت باقی و آخر دعوانا ان الحمدللہ رب العالمین